وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا میرا ولیوں کے امام میرا ولیوں کے امام میرا ولیوں کے امام دے دو پنج تن کے نام ہم نے جو لی ہے پھیلائی بڑی دیر سے میرے میرا ہم نے جو لی ہے پھیلائی بڑی دیر سے ڈالو نظر کرم سرکار ڈالو نظر کرم سرکار ڈالو نظر کرم سرکار اپنے منگتوں پر ایک بار ہم نے محفل ہے سجائی دیر سے مل کے پڑھیے ہم نے محفل ہے سجائی بڑی تم جو بناؤ بات بنے گی تم جو بناؤ بات بنے گی دونوں جہاں میں لاج رہے گی لاج رہے گی سرکار کرم اب کر دو سرکار کرم اب کر دو سرکار کرم اب کر دو منگتوں کی جولی بر دو کا سا میرا پنج تانی خیر سے میرے میرا ہم نے محفل ہے سجائی حضرات محترم کریم آقا علیہ السلام آپ کی بارگاہ میں حضرہ نذرانہ عقیدت پیش کرنے کے بعد آج کی یہ عظیم و شان محفل پاک سالانہ عرس پاک شہباز لامکانی قطب ربانی غوث صفدانی پیر سید عبدالقادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالیٰ عنہ آپ کا اسلام عرس پاک کی تقریب نہایت ہی ادب و احترام کے ہر شخصیت واجب الاحترام محترم المقام عزت مآب صوفی محمد اکرام علی قادری صاحب انہوں نے آج اپنے اس گھر میں اس محفل کو سجایا اللہ کریم ان کا سجانا اپنی پاک بارگاہ میں قبول و منظور فرمائے گرامی قدر حضرات اتنا لمبا چوڑا میں ٹائم ہی لوں گا جتنا آپ خوش ہو کے سنیں گے اتنی سی بات ہوگی آج عرس ہے پیران پیر عبدالقادر جیلانی آپ نے ان کی بارگاہ میں نذرانہ عقیدت پیش کر رہے تھے میرے سامنے مجھ سے قبل خطیب اہل سنت حضرت علامہ مولانا قاری محمد سلیم رضا قادری سلطانی صاحب ماشاءاللہ وہ ذرا سریلے ہیں میں اتنا سریلا نہیں میں ذرا سیدھی سی گفتگو کرنے والا بندہ ہوں انہوں نے آپ کو کچھ باتیں بتائیں تو انہی باتوں کو مد نظر رکھتے ہوئے میں وہیں سے اپنی بات کا آغاز کر رہا ہوں سب سے پہلے میں کروں گا عقیدے کی بات کہ پوری روح زمین پہ آپ نظر دوڑا کر دیکھیں تو کوئی اللہ تعالیٰ کی وحدانیت کا انکار کر رہا ہے کوئی حضور کی ذات پہ بھونک رہا ہے کوئی صحابہ کرام کی ذات میں بکواسات کر رہا ہے کوئی اولیاء اللہ کی شان میں گستاخیاں کر رہا ہے لیکن الحمدللہ ثم الحمدللہ اہل سنت و جماعت اس میں کوئی غداری نہیں اس میں کوئی غداری نہیں خدا کی وحدانیت کا اقرار کیا تو سنیوں نے محبت نہ کرو سبحان اللہ خدا کی وحدانیت کا اقرار کیا تو سنیوں نے رسالت کے نعرے لگائے جڑا سنیوں بولنا رسالت کے نعرے لگائے تو سنیوں نے صحابہ کرام کی دامن میں صحابہ کرام کی چوکھٹ میں اگر دامن کو پھیلایا تو سنیوں نے اولیاء اللہ کا ان کا دن منایا تو سنیوں نے
غوث اعظم کی 11ویں کو منایا تو سنیوں نے، کملی والے کے میلاد کو منایا تو سنیوں نے۔ حضرات محترم، حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ، آپ کا ایک چھوٹا سا واقعہ، دو میں نے باتیں کرنی ہیں۔ پہلی میری بات شروع ہے، ہم بچپن سے سنتے آ رہے ہیں کہ جب آپ علم حاصل کرنے کے لیے بغداد سے جا رہے تھے تو راستے میں ایک ڈاکوؤں کا قافلہ تھا جنہوں نے آپ کو لوٹنے کی کوشش کی، بلکہ لوٹا، لوگوں کا مال لوٹ لیا۔ سب کو لائن میں لگا کے سب سے انہوں نے مال لوٹا، مال لوٹ کے ایک جگہ پہ کھڑا کر دیا۔ سردار نے پوچھا لوٹنے والوں سے، ہاں بھائی سب کو لوٹ لیا؟ انہوں نے بولا جی لوٹ لیا، کوئی رہ تو نہیں گیا؟ میں پنجابی جو بول لینا اگر کوئی اردو سمجھ۔ سردار نے کیا کہ کوئی رہ تو نہیں گیا؟ انہوں نے کہا جناب ایک بچہ رہ گیا، بڑا ہی خوبصورت ہے، بڑا ہی سونا ہے، وہ رہ گیا، پر سانو نہیں لگتا وہ کوئی چیز ہوئے۔ انہوں نے کہا جاؤ انہوں بھی لے کے آؤ۔ جو حضور غوث اعظم آپ دا بچپن سی آپ دے کول آئے نا تے آپ نو آ کے انہاں پوچھیا تیرے کول کچھ ہے؟ آپ نے فرمایا میرے کول کوئی دینار نہیں۔ انہیں سمجھا کہ شاید بچہ بھی تے غلط بیانی نہ کرتا ہے، انہیں بازو تو پکڑیا تے سردار دے کول لے آیا۔ سردار نو آگے کہا کہ سردار صاحب اے بچہ کہتا کہ میرے کول کوئی دینار نہیں۔ تو سردار نے فرمایا کہ تواڈے کول دینار نے؟ کہا جی دینار نے کتنے نے؟ انہوں نے کہا جی میری جیب کے اندر میری ماں نے قمیض کے اندر سی کے رکھے ہوئے نے۔ سردار کہنے لگا کہ بچہ اگر تو جھوٹ ماردا، سلیم صاحب کہہ رہے سن کہ ماما دے کردار بڑا منع رکھتے ہیں بچے دی تربیت ہے۔ سردار نے کہا کہ تو جھوٹ مار سکنا سے، اپنا مال بچا سکنا سے، تو جھوٹ کیوں نہیں ماریا؟ جملہ سنو روح تڑپے گی۔ میرے پیر نے فرمایا کہ میری ماں نے منع کیتا سی کہ بیٹا کدی زندگی سے جھوٹ نہیں بولنا، میں جھوٹ مار کے اپنا مال بچا سکنا ہاں پر میں اپنا ایمان نہیں سب بچا سکتا۔ لہذا جو میری ماں نے میری تربیت کی تھی انہوں نے کہا بیٹا دنیا دا مال جانا تے جاوے لیکن جھوٹ نہیں مارنا، اے میری ماں دی تربیت سی۔ کہ سردار نے اتے اس گل دا انہا کو اثر ہویا، انہا کو اثر ہویا، انہا کو اثر ہویا۔ سردار کہنے لگا یار تو اپنی ایک ماں دی گل نو نہیں موڑیا، انہیں تینوں صرف ایک باری کہا کہ بیٹا جھوٹ نہیں بولنا، تو اپنی ماں دی گل نو رد نہیں کیتا، تو سچ دا سہارا لیا، تو اتھے آگے اپنا مال بچا سکنا تھے پر تو ماں نو اہمیت نہیں دیتی۔ تو آگے کہا کہ نہیں میری ماں نے کہا سی کہ میں جھوٹ نہیں بولنا، میری ماں نے منو منع کیتا ہے سی۔ انہوں نے کہا تو دے ایک ماں دا حکم نہیں ٹالیا۔ سردار سی نا، مال دا ڈاکو سی، ایمان دا ڈاکو نہیں سی۔ اپنے گرے باندھ نہ چاہتی پائی تے ویک کہنے لگا اوے سردارا اپنے زمین کو چنجوڑن لا پیا۔ انہیں کہا کہ چھوٹا جہا بچہ وہ یہ دیکھو نہ ویک کچھ سکھ، وہ اپنی ماں دا ایک حکم نہیں ٹالدا، وہ جڑا 70 ماواں نالوں ود کے پیار کرنا لگا، انہیں تینوں اینا کچھ عطا کیتا، اینا کچھ دیتا، وہ تو دا ایک بھی حکم نہیں منن دیا۔ سردار نے اس سے ٹائم توبہ کی تھی، انہیں سارا چوری ڈکیتی دا مال جتنا سی واپس کیتا۔ انہیں کہا بچیا میں تیرے نال وعدہ کرنا میں زندگی دا آج تو بعد میں چوری نہیں کروں گا، میں ڈاکہ نہیں ماروں گا۔ اے ماما دی تربیت سی، کیونکہ جدو ماما صبح اٹھ کے قرآن دی تلاوت کرتی سن نا تے پتر بابا فرید الدین ورگے پیدا ہوتے سن۔ جدو ماں سورۃ یاسین دی تلاوت کرتی سن تے پتر سلطان باہو جیسے پیدا ہوتے سن۔ تے جدو ماما صبح اٹھ کے سورۃ رحمان دی تلاوت کرتی سن نا تے پھر پتر پیر غوث عبد القادر جیلانی جیسے پیدا ہوتے سن۔ حضرات گرامی قدر، میری آخری گل گل بڑی توجہ والی گل ہے تے بڑی اہم گل ہے۔ ساڈے بزرگاں دا ساڈے دین دے اوتے کتنا کام ہے، ساڈے بزرگاں دا تبلیغ کرنے دا سلسلہ دیکھو کیسا ہے۔ حضور پیران پیر سید عبد القادر جیلانی الحسنی والحسینی آپ اپنے مسند صدارت تشریف فرما نے ایک چوراں دی جماعت، ایک جماعت بچپن چائی، ایک پھر آپ دے بڑھاپے دے وچ آئی۔ جدو آپ خطابت فرماندے مسند صدارت تے بیٹھے ہوئے چوراں دی جماعت بڑی زبردست گل ہے، توجہ، چوراں دی جماعت آئی تے آ کے کیا کہ حضور اسی تہاڈا مرید ہونا ہے۔ میرے پیر نے فرمایا کہ یار جتے سارا جہان ہوگا تسی بھی ہوئی ہو تے او سردار وچوں بولے نا کہ حضور گل پتہ کی ہے اسی ہیں چور ہیں، جننے بھی بیٹھے ہیں نا اسی سارے چور ہیں پر اسی چوری بھی نہیں چھڈنی تے بیعت بھی تہاڈی ہونا۔
उन्हें कहा सी देखो ये उन्होंने पुश्त भी सी असी चोरी भी नहीं छड्डनी ते बैत भी तुहाडी होना है। मेरे पीर ने फरमाया ठीक है यार एक गल तुसी मेरे ते कीती मैं मन ली दूजी गल तुसा मेरी मननी है यार चोरी करो जो मर्जी करो पर जिथे चोरी करदियां अगर अजान का टाइम हो गया ना तो सरदारा गल तू सुन लै अजान भी तू देनी है तो नमाज भी तू ही पढ़ानी है। सरदार ने देखा अपने सारे ग्रुप के बंदियां वाल उन्हें कहा हाँ भाई कोई सलाह जे तुहाडे तो बगैर तो मैं टुरदा कोई नहीं ते दूजे भी लगी जिन्हें भी ग्रुप मैंबर सन उन्हें कहा सरदार चुप करके पीरां दे हाथ दे विच हाथ दिओ असीं ते इन्ने को क्वालिटी वाले असां दे अजान दा टाइम ही नहीं होण देना असां ते रात टप्पण नहीं देनी हर शहर लुट लुटा के निकल जानी है। सरदार ने सारिਆਂ को वादा लिया वादा लैके हाथ दिता पीरां ने पीर हुजूर गौसे आदम दे हत्थां दे विच बैत कर लई ते टुर पे जदों टुरे तो सरदार कहने लगा कि भाई बैत कर लीए हुण वड्डे पीर दी अज तो बाद कोई छोटा डाका नहीं मारना हुण डाका भी वड्डा ही मारना हुण अज भी जो कोई किलो चोर फड़े जाए तो पुश्त बनाइयां बड़े बड़े वड्डियां दियां निकल जाने उन्हें कहा बैत कर लीए वड्डे पीर दी डाका भी वड्डा ही मारना है। जमात टुरी जाके बादशाह दे मल नूं सन लाया बादशाह दे घर नूं सन लाया लगे बादशाह दे मल दे विच वड़ गए जाके लुटमार शुरू की बेटा बैठ जा मेरी गल मुकम्मल वाली है जाके लुटमार शुरू की सारा समान इकट्ठा कर लिया। कहने का मतलब यह कि ये जरा ना जी मैं गल कर रहा यदा तबलीग के नाल बड़ा असर है क्योंकि साढ़े बजुर्गों ने ना तो चुल्हे चुके ना शलवारां उच्चियां चुकियां तो ना कोई मोढियां दे भार धरिया तो ना किसी को खिच खिच के इंज लिया इधर आओ दीन की गल सुनो इधर आओ दीन की गल सुनो उन्हें अपना किरदार इंज का पेश किया कि उन्होंने किसी को वाज कहने की जरूरत नहीं पई। जदों माल सारा लुट लिया माल सारा लुट के रखिया सारे इकट्ठे हुए तो जदों टुरन लगे ना तो फिर एक आवाज आई अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह। चोरों के सरदार ने पढ़ी अजान अजान दी ते अजान की आवाज गई बादशाह की मां के कन्ना दे विच बादशाह की मां उठी उठ के जाके अपने पुत्र का दरवाजा खटखटाया उन्हें कहा पुत्रा उठ अज महल के बख्त जागे ने अज महल के नसीब जागे ने कोई वलियां की जमात अज साडे महल दे विच आ गई है। बादशाह की मां कहने लगी कि बादशाह उठ अजान की आवाज आ रही है कोई वलियां की जमात साडे महल दे विच आ गई है। अजान हो गई वजू किया बादशाह की मां ने बादशाह भी उठ के आया वजू किया चोरों का सरदार खलो गया अगे सफ दे उत्ते पिछे जिन्ने भी चेले सन सारे खलो गए बादशाह भी आ गई विच ही नमाज नीति तवज्जो फरमाओ की यो सीन होएगा इमाम भी चोर ते मुक्तदी भी चोर इमाम भी चोर ते मुक्तदी भी चोर। अल्लाहु अकबर तकबीर ऊला पढ़ी सूरत फातिहा पढ़ी नाल सूरत मिला के दो रकातां मुकम्मल कीतियां नमाज मुकम्मल हुई सलाम फेरिया सलाम फेरन तो बाद जदों बादशाह ने अपना चेहरा फेरिया ना ते बादशाह दे नाल दे सारे ओदे दोस्त करिंदे सन ना उन्हें कहा बादशाह सलामत अज आखिरी नमाज पढ़ लवो आखिरी दुआ में मंग लवो क्योंकि बादशाह आ बैठा ओ पीछे बादशाह की मां बैठी है ऐ सारा साजो समान बैठा है उन्हें असा फड़िया जाना है बादशाह ने जल्लाद नूं हुक्म करना है साडियां तोड़ा लागना परा सुटनिया बादशाह सी बड़ा पक्का तकवा सी ओदा माल दा चोर सी ईमान दा चोर नहीं सी तकवा देखो बादशाह दा बादशाह ने कहा ओए चुप करो सबर करो मैं कोई बेलज्जा नहीं मैं किसी छोटे मोटे डब्बे खड़ब्बे पीर दे हाथ दे विच हाथ नहीं दिता मैं उस पीर दे हाथ दे विच हाथ दे के आया वां जिदा सजरा नसब ज़ारा पाक दी औलाद नाल मिलदा है। बादशाह कहने लगा मैं कोई छोटे मोटे पीर दे हाथ दे विच हाथ नहीं दे के आया बादशाह उठया
اٹھ کے آ کے سردار دے پیری پی گیا. انہیں کہا جناب بڑی ذرا نوازی, بڑی کرم نوازی, ساڈے مال دے بہت جاگ پے, ساڈے مال دے نصیب جاگ پے, بڑی کرم نوازی کیتی جے میرے مال دے وچ آئے ہو, تسی تے ولیاں دے سردار ہو, تسی تے ولیاں دے سردار ہو. بادشاہ نے کہا پیچھے ہوئے, چوراں دا سردار کہنے لگا بادشاہ نو پیچھے ہو, خبردار مینوں ہاتھ نہ لا, تینوں نہیں پتا میں چور ہاں, میں چوراں دا سردار ہاں, میں چوراں دا سردار ہاں. بادشاہ کہنے لگا نہیں تو ولیاں دا سردار ہے, او کہے میں چوراں دا سردار ہاں, او کہے تو ولیاں دا سردار ہے. انجی رولا پیندا گیا, وقت گزردا گیا, وقت گزردا گیا. چند لمحات تو بعد آمد ہوئی شہباز لامکانی, قطب ربانی, غوث سمخانی, پیر عبد القادر جیلانی, الحسنی والحسینی, یارویں والا شریف, یارویں والا پیر آیا. بادشاہ دے مل دے اندر آ کے میرے پیر نے آکھیا وہ چوراں دے سردار کادا رولا پائی. کہنے لگا حضور آپ کو تے پتا کہ میں تے تہاڈا مرید ہویا وا, تانوں پتا سی کہ میں چور ہاں, تانوں پتا سی میں تے چوراں دا سردار ہاں, اے مینوں کہندا تو ولیاں دا سردار ہے. میرے پیر نے فرمایا وہ چوراں دے سردار جدوں تیرا ہاتھ میرے ہاتھ دے وچ نہیں سی آیا اودوں تک تو چوراں دا سردار تے, لیکن جدوں تیرا ہاتھ زارا پاک دی اولاد دے ہاتھ دے وچ آ گیا پھر تو چور نہیں گیا, تینوں چوراں تو ولی بنا دتا گیا. اے میرے پیر دی تبلیغ سی. میرے پیر نے کسے نو بھی سختی دے نال پھڑ کے ادھر آ یہ کر دین دیا گلاں نہیں, ایسی کوئی تبلیغ نہیں کیتی. انہاں نے اپنا کردار ایجا پیش کیتا. اللہ کریم سانو سارے نو انہاں دے نقشے قدم تے چلن دی توفیق عطا فرمائے. فما علینا الا البلاغ المبین. میرے برادر بیٹھے نے, نعرہ بلند کرو کہ وہ اپنی حاضری پیش کر دے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ غوثیہ. امداد کن امداد کن از رنج و غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر